نبی پاک نو پتا سی عثمان بڑے حیا والا ہے، انہیں میریاں پنڈلیاں ننگیاں ویکھ کے اندر نہیں آنا۔ میں قربان جاواں جس عثمان کولوں نبی بھی حیا کرے، جس عثمان کولوں ملائکہ بھی حیا کرن، اج اینوں کیوں نہیں حیا آوندا؟ اتنی شرم محسوس ہوئی کہ بیٹھ گئے، فرمایا میرے عثمان نو بھی کہہ دو فبشرو بالجنہ۔ عبداللہ کہندا ہے رب کی قسم اٹھا کے کہنا، جو ابو بکر دی ایمان تے شک کردا ہے، جو عمر دے ایمان تے شک کردا ہے، جو عثمان دے ایمان تے شک کردا ہے، جو انہاں دی صداقت تے شک کردا ہے، جو انہاں دی امانت تے شک کردا ہے، جو انہاں دی روایت تے شک کردا ہے، جو انہاں دے معاملات تے شک کردا ہے، جو انہاں دے عقیدے تے شک کردا ہے، وہ نبی دی نبوت